السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید اے ڈیرے تے آ گئے نیں مہمان۔ گرمی ہلے جان دا نام ای نہیں لیندی، مل کے کہ ایہدا ویاہ ہو جائے۔ ایہہ گل ٹھیک۔ ٹھیک اے۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردے آں سارے بھرا خیر دے نال ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ اج دا ولاگ کردے آں آپاں نواں سٹارٹ۔ تے شام the time آ، ڈیرے تے موجود آں، کم کرن لگے سی سٹارٹ اپنا، تے سوچیا ولاگ وی سٹارٹ کر دئیے، نال تہانوں دکھائیے کہ اسی کداں کم کردے آں۔ تے کم اپنا ہن کردے آں سٹارٹ۔ جڑے رہنا، ولاگ نوں اینڈ تک لازمی دیکھیا کرو، انشاءاللہ ودھیا لگے۔ تے ہن پہلے بکریاں دی جگہ صاف کراں گے۔ بکریاں نے واہوا گند شند پایا ہویا، کھلارا پایا ہویا۔ سب توں پہلے بکریاں دی جگہ صاف کراں گے، اس توں بعد بکری نوں پٹھے پاواں گے، بکریاں باہر کڈھاں گے، تے فیر اپنے دوسرے مال نوں باہر کڈھدے آں، کیونکہ ٹائم ہو گیا واہوا۔ تے مال نوں باہر کڈھاں گے پٹھے شٹھے پا کے۔ گرمی بہت زیادہ ہوئی ہوئی اے، گرمی نے تناں کڈھ دتیاں نیں۔ بھادروں اینڈ اے، بہرحال گرمی ہلے جان دا نام نہیں لے رہی۔ تے ہن اپنا کردے آں کم سٹارٹ۔ آہ وچھا اپنا باہر بجھا ہویا، کیونکہ گائیں اک آئی سی، گائیں کراس کروائی اے۔ تے ایس وچھے دا نام اے نکا شہزادہ۔ تے اینوں باہر ای بنھ دتا۔ ہن اپنا دوسرا مال کڈھدے آں۔ ایدھر آ گئی اپنی ریڑھی، تے ایدھر آ گیا اپنا دوسرا مال۔ مال اپنا ہلے اندر بجھا ہویا، اندروں مال کڈھنا اے۔ تہانوں پتہ اے کہ شام ٹائم the routine تہانوں اگے وی وکھائی دی اے ولاگ وچ۔ پکھے چلدے پئے نیں تے ڈنگر سارے اپنے بجھے ہوئے نیں اندر، جگالی شگالی کردے پئے نیں۔ ایدھر آ گئی اپنیاں بکریاں تے ایدھر آ گئے نیں اپنے نکے مہمان۔ ایہہ اپنیاں آ گئیاں نیں وچھیاں، اوہ لال پری تے ایہہ آ گئی اے بلیک ڈول۔ اودھر بجھا ہویا ٹمٹو۔ لو جی، صفائی ہو گئی اے تے بکریاں نوں پٹھے وی پا کے بکریاں کڈھ دتیاں اپنیاں باہر۔ تے ایدھر اپنے سارا جیہڑا مال اے اوہ وی کڈھ دتا باہر۔ پٹھے ہلے مال نوں کوئی نہیں پائے۔ تے ہن پانے آں مال نوں پٹھے۔ مال اپنا سارا کڈھ دتا باہر۔ ایدھر گائیاں وی، دو گائیاں ایدھر بجھیاں ہوئیاں نیں تے باقی اپنا سارا مال ایدھر بجھا ہویا۔ تے ہن مال نوں پانے آں پٹھے۔ جی، مال نوں پٹھے بعد چ پانے آں، پہلے اپنے ڈیرے تے آ گئے نیں مہمان۔ تے سب توں پہلے تہاڈی وی ملاقات کروانے آں تے آپ وی اپنے پروہنیاں نوں ملدے آں تے فیر پاواں گے مال نوں پٹھے۔ لو جی، ایدھر آ گئے نیں جی راجہ جہانگیر صاحب سعودیہ توں، تے ایدھر آ گئے نیں بھائی عمران مسقط توں۔ تے ایہہ اپنے دوویں بھرا جیہڑے نیں، ایہہ ہوندے نیں باہر، پاکستان آئے نیں تے ڈیرے تے آئے نیں ملاقات واسطے۔ تے بڑی مہربانی ایہناں دی، تے جیہڑا اتنا پیار کردے نیں، محبت کردے نیں، ڈیرے تے آئے نیں ملاقات کرن۔ تے ہور راجہ صاحب سناؤ، کی حال اے؟ ٹھیک او؟ ہاں جی، الحمدللہ ٹھیک آ۔ تہاڈا ناں بڑا سنیا سی، اسی کہیا بھائی ہوراں نوں مل آئیے۔ بڑی مہربانی جناب، اللہ پاک خوش رکھے تہانوں۔ ہاں جی بھائی عمران۔ ہاں جی، ٹھیک ٹھاک جناب۔ ٹھیک او؟ اپنی سناؤ۔ اللہ دا فضل شکر۔ الحمدللہ جی، بڑی خوشی ہوئی ماشاءاللہ، مال ڈنگر ویکھیا تہاڈا۔ ویکھ لو جی، بس نظام اللہ پاک نے کرم کیتا آ۔ تے ہور تسی سناؤ، باقی سارے معاملہ ٹھیک نیں؟ اللہ دا بڑا شکر۔ لو جی، ہن اپنے مہمان جیہڑے نیں، ایہناں دی کردے آں سیوا تے فیر اپنا کم شروع کر۔ مہمان اپنے جا رہے نیں واپس۔ ڈیرے دا ایہناں نے وزٹ کیتا، ڈنگراں دے واہوا شوقین بھائی نیں تے ڈنگر اپنے ویکھے نیں، واہوا خوش ہوئے نیں تے ہن ایہہ جا رہے نیں واپس۔ ہاں جی بھائی جان، جا رہے او واپس؟ بہت شکریہ۔ راجہ صاحب، کیسا ماحول لگا؟ ماشاءاللہ، بہت پیارا ماحول لگا تہاڈا۔ صحیح ہو۔ بڑا تعاون کیتا تسی، ساڈی سیوا بڑی کیتی۔ بہت شکریہ جی۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک اے راجہ صاحب، ٹھیک اے بھائی جان۔ جی اوکے بھائی جی، مہربانی۔ اوکے جی، اللہ حافظ۔ لو جی، مہمان اپنے چلے گئے نیں واپس تے ہن جیہڑا ڈنگراں نوں پانے آں پٹھے۔ لو جی، پٹھے مال نوں پے گئے نیں، سارے مال نوں پٹھے باہر پا دتے نیں، ڈنگر اپنے باہر وی کڈھ دتے سی تے پٹھے سارے ڈنگراں نوں پے گئے نیں۔ ڈنگر اپنا پٹھے کھا رہے نیں، پٹھیاں نوں جڑ گئے نیں۔ تے گرمی بہت زیادہ، اپنے گرمی نال ہو گئے نیں حالات ماڑے۔ پسینہ ویکھ سکدے او واہوا آ گیا۔ گرمی ہلے جان دا نام ای نہیں لیندی پئی، گرمی کافی زیادہ اے۔ تے باقی اپنا مال کڈھ دتا ہن باہر، کیونکہ مہمان آ گئے سی۔ مہمان ہوندے نیں رب دی رحمت، تے مہمان آ گئے سن، اوہناں نوں ٹائم دینا پے گیا، اس وجہ توں اج ہو گیا تھوڑا جیہا لیٹ۔ تے ہن اپنا جیہڑا گوہا شوہا چکدے آں، اندر وی واہوا کھلارا مال نے پایا ہویا، ڈنگراں نے واہوا اندر گند شند پایا ہویا۔ تے ہن چکدے آں گوہا جی۔ تے صفائی اپنی ہو گئی اے کمپلیٹ، صفائی شفائی ہو گئی اے ساری۔ ایدھر پانی وی مار دتا اے، باقی گوہا سارا چک کے باہر سٹ دتا اے۔ ایدھر آ گئے نیں اپنے ڈنگر۔ ڈنگر اپنا پٹھے شٹھے کھا کے موج مستی وچ نیں۔ شام the time ہو گیا، نھیرا شیرا پین لگ گیا، مغرب دیاں اذاناں ہو گئیاں نیں تے ہن رہ گیا اپنا کم چوائی دا۔ تے ڈنگراں دی کردے آں چوائی، نال تہانوں دکھانے آں۔ چل بئی سوہنیا، ہٹ جا، چل ددھ پی لے۔ او کھلو جا، او کھلو جا، صبر کر۔ چل بئی۔ لو جی، ویکھو ماشاءاللہ جی، بچیاں نوں اپنے اپنے ماواں دی کنی سیان ہوندی اے۔ ایہنوں کنی سیان اے، میری ماں کتھے کھڑی اے، بھج کے اپنی ماں تھلے آ گیا۔ لو جی، ایہہ ہن پین لگ گیا ددھ تے اسی ہن چوائی کردے آں سٹارٹ۔ دو گائیاں اپنیاں چوئیاں گئیاں نیں تے ہن اک اپنی ویہڑی رہ گئی اے تے اک اپنی دوجی گاں رہ گئی چونے والی۔ ایدھر وی بچہ لگ گیا تھلے، ددھ شدھ پی رہیا بابا موج مستی وچ۔ تے ایدھر وی وچھی لا دتی اے گائیں دے تھلے، دوویں کٹھیاں ہی لا دتیاں نیں، کیونکہ کلی جان تے سو سیاپے، کلا بندہ تے چوائی کرنی ہوندی اے چاراں پنجاں ڈنگراں دی، اس وجہ توں دوویں وچھیاں کٹھیاں لا دتیاں نیں۔ لو جی، چوائی دا کم ہو گیا کمپلیٹ، دھاراں شاراں کڈھ لئیاں نیں تے ایدھر آ گیا اپنا دودھی ددھ لین۔ عمران بھائی، اج واہوا لیٹ آئے ہو۔ اج بس یار، کدھرے گئے سی کم، لیٹ ہو گئی تھوڑی۔ منڈا واہوا محنتی آ، سویر شام ددھ ڈھوندا رہندا اے تے ایہدے گھر دے ایہدا ویاہ ہلے کوئی نہیں کردے۔ دعا کرو سارے بھرا مل کے کہ ایہدا ویاہ ہو جائے۔ ایہہ گل ٹھیک۔ ٹھیک اے، ایہہ اپنے مطلب دی واہوا تینوں پسند آئی اے۔ دودھی مندا پیا ددھ۔ عمران بھائی، ایتکی ددھ بنیا 100 کلو۔ تے برائے مہربانی کوئی ذرا عین نوازش کرو نا۔ بس۔ کوئی ریٹ شیٹ نہیں ودھانے دے چکر اے؟ بھائی جان، سردیاں آ رہیاں نیں، ریٹ اگوں گھٹنے نیں، پچھو ذرا بندیاں کولوں۔ مرضی والے ہو جی۔ بھائی کہندا ریٹ گھٹنے نیں، ونڈیاں دے ریٹ ودھ گئے نیں، 4-5 ہزار دی بوری ونڈے دی ہو گئی اے۔ برے حال تے بونکے دیہاڑے، اللہ ہی خیر کرے۔ تے اج دا ولاگ کردے آں اپنا ایتھے ہی اینڈ۔ اج واسطے اینا ہی سی تے انشاءاللہ اگلے ولاگ چ ملاقات ہوئے گی۔ چینل نوں سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر لازمی کریو۔ اللہ حافظ۔